اوئے ہوئے ہوئے، اوئے پیر نہ پھسل جائے۔ ایہہ آ گیا جیہڑا نواں پل بنیا، تے ایہہ جیہڑا اوہی پرانا، ایہہ دوسرا آ گیا۔ ایہہ سڑک ایہدی جیہڑی، واہ جی، ایہہ اگوں سدھا جی روڈ جیہڑا انڈیا چ جاندا ہوندا سی، تے ایہہ آ گیا ایدھر نوں برج۔ ایہہ لو۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ، اک نئی ویڈیو دے نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے تہانوں اک میں بہت ہی تاریخی قدیمی پل دکھا رہیا، تسی دیکھ رہے ہو پچھے، ٹھیک ہے جی۔ ایہہ پل سی سیالکوٹ نوں ظفروال تے فیر گرداسپور نوں ملان والا، سمجھ آ گئی؟ جموں جیہڑا نا جموں، ایہہ بالکل سیالکوٹ دے نال اے۔ تے جدوں اوس دور دے وچ راجے مہاراجے سفر کردے ہوندے سن تے اوہناں نے اوس دور چ بڑے بڑے تاریخی پل وی بنائے سن۔ تے ایہہ سیالکوٹ دا جیہڑا تاریخی پل اے، ایہہ اج قابل استعمال نہیں، نواں پل بن گیا، لیکن ایہہ اج وی موجود اے۔ تے چلو تہانوں دکھا لینے آں ایہہ کس حالت دے وچ، ٹھیک ہے جی۔ جس طرح کہ تسی دیکھ سکدے ہو، ایہہ پل دی جیہڑا نا اتے ایتھوں ٹٹ گیا سارا۔ ہن اتے چلنے آں۔ ایہہ دیکھو نا، ایہہ آ گئے جناب اسی اتے۔ تھوڑا سائیڈ تے تہانوں پہلاں وکھا لاں۔ اوئے، ایہہ دیکھو جی پل، ایہہ آ گیا جیہڑا نواں پل بنیا، تے ایہہ جیہڑا اوہی پرانا۔ تہانوں سائیڈ توں دکھاواں میں ایدھروں پہلاں۔ میری ہمیشہ کوشش ہوندی تہانوں کوئی نہ کوئی چھپیاں چیزاں وکھا لاں، پرانیاں چیزاں وکھا لاں، جیہڑیاں تاریخ دے ورقیاں دے وچ پئیاں نیں لیکن نظر نہیں آ رہیاں۔ ایہہ دیکھو تسی، ایہہ دیکھو، صحیح ہے جی۔ اچھا، میں تہانوں اتوں پہلاں وکھا لاں، فیر تھلے آ کے وکھا لاں سارا۔ پہلاں اتے چلنے آں، ٹھیک ہے جی۔ ایہہ دیکھو، ایہدا بن وجا، ایہہ ہیگا نالا ایک۔ ایہہ اوس دور دے وچ اسی پڑھدے رہے آں، پنج نالے پنجاب دے وچ، ضلع سیالکوٹ چ پنج نالے۔ نالا ایک اے، نالا ڈیک، نالا بسنتر، نالا بئیں تے نالا پلکھو۔ پلکھو وزیر آباد دے کول جا کے آندا اے تے ہن جدوں دا نارووال ضلع بنیا، اوہ ادھے نالے، دو نالے نارووال چلے گئے نیں۔ تے ایہہ جناب آ گیا، دیکھو برج، ہن ایہہ ختم ہو گیا ایہدے وچوں۔ ایہہ دیکھو تسی، اوئے ہوئے ہوئے ہوئے، دیکھو جی، کدی ایتھوں دی، ہاں جی، قافلے گزردے ہون گے اوس دور تے۔ ایہہ جناب ایک، پل ایک، ایہہ اوہدا پانی، ٹھیک ہے جی۔ ایہہ دیکھو، ایہہ سارا جدوں سیلاب آندا اے، بھر جاندا ایریا، لیکن ہن تے خیر اے، جیہڑا پانی تہانوں نظر آ رہیا نا، ایہہ ہیگا ایہہ جیہڑا پانی اے فیکٹریاں دا، ٹھیک ہے جی۔ ایہہ دیکھو، ایدھروں نالا مختلف پنڈاں چ ہوندا ہوندا جموں دے وچوں آندا اے، ٹھیک ہے جی۔ تے ایہہ جناب برج تہانوں اج دکھا رہے آں دوستو۔ ایہہ چیزاں اوتھے ہی نیں، لیکن جیہڑے لوک نیں اوہ اوتھے نہیں ہیگے۔ ہاں جی، زمانہ چینج ہو گیا، ہر چیز چینج ہو گئی تے وقت اوہ نہیں رہیا۔ ایہہ برج تسی دیکھو، بالکل میرے پچھے جناب اوہی اوریجنل حالت وچ موجود اے، ٹھیک ہے جی، جیہڑا کہ بنایا گیا سی اج توں صدیاں پہلاں، ٹھیک ہے، جدوں سیالکوٹ نوں ملایا جاندا سی گرداسپور نال، یعنی انڈیا نال۔ تے ایہہ فیر مختلف پنڈاں چ ہوندا ہوندا جیہڑا برج اے نا، ایہہ بارڈر دے نال نال، جیہڑا ہن بارڈر، اودوں تے بارڈر نہیں سی نا ہوندا، تے ایہہ فیر انڈیا نوں ملاندا ہوندا سی۔ ایہہ میں اوہدے اتے آ رہیا، ٹھیک ہے جی۔ تے ایہہ آ گیا ایہدا دوسرا ویج، دوسرا کنارا۔ ایہہ دیکھو، ایدھر نوں اگے پراں روڈ نکل جاندا سی تے ایہہ جیہڑی سڑک اے نا، نواں پل، ایہہ ایتھے جا کے کینچی بندی نوں مل جاندا۔ پہلاں ایہہ ہوندا سی، ایہہ سیالکوٹ، تے ہن ایتھوں ایہہ آ رہیا۔ ایہہ روڈ ایڈا اہم اے، ایہہ اج وی چل رہیا، ایہدی اہمیت نوں انکار نہیں کیتا جا سکدا، گو کہ ہن نواں پل بن گیا۔ تے ایہہ جناب، ایہہ دیکھو تسی، ایہہ ایتھوں دی جیہڑا نا، ایہہ دوسرا آ گیا، ایہہ سڑک ایہدی جیہڑی، واہ جی، ایہہ اگوں سدھا جی روڈ جیہڑا انڈیا چ جاندا ہوندا سی۔ تے ایہہ آ گیا ایدھر نوں برج۔ ایہہ لو۔ ایہہ جناب اوہ برج ہیگا جیہڑا بعد وچ بنیا سی، لیکن ایہہ وی بہت پرانا، ایہہ کوئی نواں برج نہیں ہیگا، ٹھیک ہے نا۔ ایہہ پچھے سیالکوٹ دے مختلف ایریاز تہانوں نظر آ رہے تے ایہہ اوہی پرانا برج، ٹھیک ہے جی۔ ایہہ دیکھو جی، ایہہ پانی اے صرف گندا فیکٹریاں دا، لیکن ہن ایہہ بھریا نہیں ہیگا، ورنہ ایہہ سارا ایریا بھریا ہوندا۔ تے ایہہ پچھے سارا اگے سیالکوٹ شہر نظر آ رہیا۔ ایہہ جی اوہی روڈ جیہڑا ہن ٹٹ پھٹ دا شکار اے، ایہہ سیالکنڈ جاندا سی۔ شاہی سواریاں the road, راجیاں مہاراجیاں the road. تے اج ایہہ جے سارا کجھ پیا، سب کچھ ٹوٹ پھوٹ کا شکار ہے۔ ٹھیک ہے جی، اب آپ کو برج دکھاتے ہیں نیچے سے کہ ایک سائیڈ سے اس کا خوبصورت ویو۔ یہ بالکل ہم آ گئے ایک سائیڈ پر۔ یہ جناب، جہاں پانی کا بہاؤ اترتا ہے۔ ایہہ نالا ایک ہیگا بہت مشہور قدیمی نالا، بہت پرانا نالا۔ تے ایہہ جناب آ گیا ایہدا برج دا اک سائیڈ والا حصہ۔ ایہہ جدوں ایتھے سیلاب آندا تے ایتھے کھڑیا نہیں ہویا جاندا، اینا پانی ہوندا ایتھے۔ ٹھیک ہے جی، ایہہ آ گیا، دیکھو تسی ایتھوں۔ ٹھیک ہے جی، ایہہ جناب دیکھو کنا خوبصورت ویو ہے اس برج دا۔ ٹھیک ہے جی، ایہہ جیہڑا تہانوں اتوں جا کے دکھایا، ایہنوں تھوڑا کول جا کے زوم کر کے دکھا لیا تہانوں۔ ایہہ جناب ہن برج تہانوں جیہڑا تھوڑا کول جا کے دکھا لینے آں، ایہدی بنیاداں جیہڑیاں نیں، ٹھیک ہے جی، ایہہ اوہ چیزاں نیں جیہڑیاں عام انسان دی اکھاں توں اوجھل نیں، ٹھیک ہے نا۔ ایہہ بالکل اجاڑ دے وچ رہ گیا برج، کیونکہ ایہدے چاروں طرف ہن کوئی رستہ نہیں ہیگا۔ میں کھیتاں دے وچوں دی، پیلیاں دے وچوں دی گزر کے تے ایتھے آیا۔ یہ برج جو ہے نا، یہ بہت قدیمی ہے، شاہی گزرگاہ کے طور پر استعمال ہوتا تھا، لیکن آج یہ دیکھیں، اپنی اصلی حالت میں تو موجود ہے، لیکن یہ قابل استعمال نہیں۔ اوئے ہوئے ہوئے، اوئے، پیر نہ پھسل جائے۔ اوئے، بہت مشکل ہے جناب ایتھے اترنا۔ ایہہ ڈھلوان ہیگی، ایہہ دیکھو نا، ایہہ آ گیا برج۔ اوئے ہوئے، ایہہ دیکھو جی، کی کی کچھ نہیں لگا ہے۔ ایہہ دیکھو ڈاٹاں، تسی دیکھو، ایہہ کوئی لینٹر نہیں نظر آ رہیا، اٹاں دیاں ڈاٹاں لگیاں نیں۔ اور میرا نہیں خیال کہ وچ شاید کوئی سریا وی ہے۔ اس طرح دا کم اودوں ہی ہو سکدا سی بھائی، اج کل نہیں کوئی کر سکدا۔ ایہہ دیکھو نا، ایہہ ناقابل استعمال پل ہے، لیکن ایہدیاں بنیاداں ایہہ دس رہیاں نیں کہ ایہہ اج وی خراب نہیں ہویا اور ایتھے اج وی اتے اگر ایہنوں ریپیئر کیتا جائے تے ایتھے ٹرانسپورٹ چل سکدی ہے۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ۔ اچھا دوستو، ایہہ جیہڑے تہانوں درخت نظر آ رہے نیں نا، ایہناں دے کول ایہہ پل ہیگا، بہت پرانا پل، برج، ٹھیک ہے نا۔ اج تہانوں اوہ پرانا تاریخی برج دکھا رہے آں۔ تے ایہہ جتھے میں جا رہیا نا، ایتھے سڑک ہوندی سی۔ ایہہ دیکھو نا، ایتھے آہ مٹی کھر کھر گئی ہے، ایہہ ایہدے برابر سڑک ہوندی سی ایتھوں۔ اوہ سڑک ہن ٹٹ گئی ہے کیونکہ ایہہ پل ناقابل استعمال ہے، ایتھے ہن کوئی ٹریفک نہیں چلدی، ٹھیک ہے۔ ایہہ پل دی ساری ہسٹری جیہڑی ہے نا، اوہ وی تہانوں دسنے آں۔ پہلاں دیکھو، ایہہ دیکھو، ایہہ آ گیا، ایتھے روڈ بنیا ہوندا سی، دیکھو نا ایتھوں، ایہہ دیکھو، ایہہ جناب تہانوں ایتھوں دکھا لینے ایہہ پل، ٹھیک ہے جی۔ ایتھے اچی سڑک ہوندی سی، ہن مٹی ختم ہو گئی ہے تے ایتھوں ایدھر نوں ایہہ روڈ تے مل جاندا ہوندا سی۔ اگوں ایہہ روڈ ہے بھاگوال سیالکوٹ روڈ، تے ایہہ جناب آ گیا جیہڑا مین ہے، مین روڈ ایہہ، ٹھیک ہو گیا۔ ایہہ ہن دیکھو تسی، پل دی باقیات رہ گئیاں نیں، ٹھیک ہے۔ لو جی دوستو، ایہہ سی اج دی ویڈیو۔ امید ہے تہانوں اچھی لگی ہوئے گی۔ چینل نوں سبسکرائب کر کے تے دوستاں نال ویڈیو ضرور شیئر کرو تاکہ اوہ وی ویکھ لین، ٹھیک ہے جی۔ سیالکوٹ توں اورنگزیب نوں اجازت دیو۔ اللہ حافظ۔